سٹیٹس دا اج کل دور چل رہیا اے۔ او نوجوانو، نوجوانو، جے اچھائی نہیں پھیلاندا، جے قرآن دی تلاوت نہیں پھیلاندا، جے مصطفیٰ دی نعت دے نغمے نہیں پھیلاندا، تے برائی وی نہ پھیلایا کر۔ فیر ایویں گانیاں دے سٹیٹس وی نہ لایا کر، ایویں بے حیائی دے سٹیٹس وی نہ لایا کر۔ اصغر روکو نا، آہندا حافظ جی، تہانوں نہیں پتا، پچھے میوزک اے، اتے سبق آمیز گل اے۔ ایہی تے سازش اے تیرے خلاف۔ لوگ تینوں برائی ول لے کے آؤنا چاہ رہے نیں۔ گانیاں دے سٹیٹس نہ لاؤ۔ او لوگو، فیر بڑے فخر نال آہندا اے، اینے لوگاں نے ویکھ لئے، اینی دنیا نے ویکھیا اے میرا سٹیٹس۔ میں کہیا، ایہہ 400 بندے نے نہیں ویکھیا، تیری جہنم جان دا سبب بن گیا اے۔ تینوں 400 قدم جہنم دے قریب کر گیا اے۔ کی آہنا ایں میرے ویوز بڑے نیں، کی آہنا ایں میرے فالوور بڑے نیں۔ آہ پچھلے دن کراچی دے اندر اک لڑکی نوں قتل کیتا گیا اے۔ ٹک ٹاک تے 6 لکھ فالوور نیں، لاش ہسپتال چ پئی اے، کوئی لاش اٹھان واسطے نہیں جے آ رہیا، کوئی ویکھن نہیں آ رہیا۔ گھردیاں انکار کر دتا اے کہ ساڈا کوئی تعلق نہیں۔ کدھر گئی تیری فالوئنگ، کدھر گئے تیرے ویوز؟ ادھروں جان نکلے گی، ادھروں اعلان ہوئے گا، کل نفس ذائقۃ الموت۔ ادھر ویوز ٹٹ جان گے، ادھر فالوور مک جان گے، ادھر یاریاں مک جان گیاں، ادھر رشتہ داریاں مک جان گیاں، ادھر عہدے مک جان گے، ادھر اہمیت مک جائے گی۔ سارا کچھ تیرا مان غرور مٹی چ مل کے خاک ہو جائے گا۔